حضرات مومنین، جو باہر کھڑے ہیں ان سے گزارش ہے کہ پینڈال میں تشریف لے آئیں اور یہ ارد گرد جو لیٹے ہوئے انہیں اٹھا دیں۔ آخری پرسہ ہے آج کی یہ مجلس عزا کے آخری ذاکر مکروز تمغہ سرکار ابو طالب علیہ السلام، خزینۃ القصائد بحر المصائب، جناب زوار حبیب رضا حیدری صاحب، جو کہ شبیہ جھولے باب الحوائج شہزادہ علی اصغر علیہ السلام اور پاک معصومہ سکینہ بنت الحسین علیہ السلام کا تابوت برآمد کروائیں گے، اور بانیان کی طرف سے تمام مومنین کے شکر گزار ہے جو بھی فرش عزا میں مجلس پاک میں تشریف لائے ہیں، اور دعا ہے مالک بانی فرش عزا پیر سید اظہر حسین کاظمی صاحب کے درجات بلند فرمائے۔ جو بیٹھے ہیں مہربانی فرمائے یہ ساتھ والوں کو اٹھا دے، اور جو گلی میں کھڑے ہیں ان سے گزارش ہے کہ آ کے فرش عزا میں بیٹھیں۔ آخری پرسہ ہے عزت مآب ذاکر دنیا کا بہت پیارا نام تمغہ سرکار ابو طالب علیہ السلام جناب زوار حبیب رضا حیدری صاحب، جو کہ فضائل و مصائب محمد وآل محمد بیان فرمائیں گے۔ جو بیٹھے ہیں کوشش کریں مل کے بآواز بلند نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، بآواز بلند کل ایمان، نعرہ حیدری، حسینیت، یزیدیت، جناب زوار حبیب رضا حیدری صاحب آوانی کے دار۔ دریا دے وچ تو رج کے نا 5-7 ٹبیاں لا، مچھیاں وانگو تو تیریاں لا، پھر بھی تو نہیں مکنی پہلے اپنی میں مکا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ رحیم رحمان بے نیاز بادشاہ اپنی ذات ذوالجلال والاکرام دا صدقہ، رسالت پناہ دی رسالت دا صدقہ، ولایت پناہ دی ولایت دا صدقہ، نگہبان رسالت دی عزت دا صدقہ، فاتح شام آقازادی دی طہارت دا صدقہ، ولی العصر مالک دی غیبت کبریٰ دا صدقہ، علمہ والے سخی دی وفا دا صدقہ، خالق خاک شفا دا صدقہ، تمام عزت والے عزاداران دی نوکری حاضری قبول فرما۔ علی ولی اللہ پڑھن والیاں دی اولاد دے نصیب نیک فرما۔ علی ولی اللہ پڑھن والیاں دے رزق عزت اضافہ فرما۔ ذکر پاک دا صدقہ علی والیاں دے گھران تے اپنی رحمت دا نزول فرما۔ جتنے عزادار مقروض ہیں والی مشہد دسترخوان تو خصوصی امداد فرما۔ میرا اللہ جتنے عزاداراں کو گھر نہیں، عمران حویلی دا صدقہ خوبصورت گھر عطا فرما۔ جتنے عزادار بے اولاد ہیں ماتمی اولاد عطا فرما۔ بانی مجلس جناب پیر اظہر عباس کاظمی صاحب مرحوم و مغفور، بابا جی دے درجات بلند فرما۔ انہاں دی قبر تے حسین بادشاہ دی رحمت دا نزول فرما۔ انہاں دے پتران دی زندگی دراز فرما۔
बाबा जी दी नस्ल आबाद फरमा। दूर नज़दीक तो पूरे मुल्क चों जितने अज़ादार आए हो, बीबी पाक तुहानू आबाद ते शाद रखन। इस सिलसिला अज़ादारी लब्बैक या हुसैन दी सदा मालिक दे ज़हूर तक अल्लाह तुहाड़ियां नस्लां च जारी हो सारी रखे। जितनी पुलिस इंतज़ामिया मुल्क च साढ़े नाल तावन कर रही है, मेरा मालिक उन्हां दी भी हिफाजत फरमा। ज़िक्र नवाब करबला दा सदका मेरा अल्लाह मेरे मुल्क पाकिस्तान दी हिफाजत फरमा। जिंदा जिंदा दिल है आज़ादारी दे वारिस इमाम दा ज़हूर जल्दी होवे, सलवात बुलंद आवाज़ नाल पढ़ो। इजाज़त है हुज़ूर। अल्हम्दुलिल्लाह वादा वफा हो गया, हुक्म दी तामील हो गई, इज़्ज़त वाले अज़ादारां दी ज़ियारत हो गई। नमाज़े इश्क दी आखिरी रकत जिमें ये बच्चे बैठे बिल्कुल इवें असी भी बैठ के ज़ाकरा नूं सुनते रहे हैं। बुजुर्ग ज़ाकिर अक्सरीयत नाल ये पढ़ते हैं कि ये वेला रोण दा वेला है। बिल्कुल इहो वेला हुंदा हा जदों हुसैन उठ के ते अपने अकबर दा मुंह चुमदा। इस वेले मिट्टी ते बह के रोना लियो। भाईजान तोड़े आंसुआं दी कसम है, हुसैन फरमांदे हन मैं उतनी देर तक फजर दी नमाज नहीं पढ़दा जदों तक अकबर दी ज़ियारत नहीं कर लेंदा। अगला लफ्ज़ मामा भैणा मुर्शदजादियां वास्ते। हुसैन फरमांदे ने मैं जदों ही अकबर नूं वेखण गया मेरे तो पहले मेरी भैण मौजूद हो गई। ए मौजज़ा है उस बीबी दा जड़ी बाजारां च रुल गई। सारा दिन भी गुजर गया, सारी रात भी गुजर गई। तुहानू मुसल्ले ते हुसैन दे गम विच रोंदे। सब तो छोटा ज़ाकिरा हुसैन दे पुत्रां दा जंजीर ज़न्ना। मैं इस टाइम ते तेरे वास्ते दुआ पे मंगदा इंशाअल्लाह कफन च हुसैन रोवे। इलाही आमीन। तेरी इबादत दे इजाफे वास्ते एक लफ्ज़ तब्दील पे करदा इंशाअल्लाह कफन च बेकफन रोवे। गुजरात आलिया मैं अगली दुआ पे मंगदा इंशाअल्लाह कब्र च हुसैन रोवे। इस तो वड्डी दुआ तेरा नौकर नहीं मंग सकदा इंशाअल्लाह हुसैन दे सामने हुसैन रोवे। जवानी माने अरमान इसे गल दा नहीं रज के रुनिया सकियां भैणा ना रज के रुनिया सकियां धियां।
جنازہ ایک برآمد نہیں ہونا، جنازے دو برآمد ہو سن۔ جی میں آکھے دو جنازے، مگر میں نے اس پاک علم دی قسم ہے، بھین دا جنازہ ہے تے بھیرا دا جھول ہے۔ اے اللہ دی زمین تے پہلا جھولا ہے جنہوں اسی جنازہ آدھے ہیں۔ اللہ ہمیں وسدیں گھریں ویسو دور دور تو آئے ہوئے مہمان پیر محسن شاہ جی مولا زندگی دراز کرے تے پیر اظہر شاہ جی دے خاندان نو حسین بادشاہ سونا آباد رکھن تاکہ جیڑا چراغ بابا جی جلا گئے اے مولا دے ظہور تک جلدہ رہے۔ الحمدللہ سارے دی اکھ دا وضو ہو گیا، کوئی عزادار نہیں ستا، بختاں والا بندہ اس ٹائم تے اٹھ کے تے حسین تو منگ دے۔ میں دارین قربان کراں، اے اوج ماں کے 6 ماہ کا پسر بن میں ترستا چل بسا 2 بوند آب کو، بن میں ترستا چل بسا 2 بوند آب کو۔ میں نے اس ویلے دی قسم ہے زندان میں بھی جاگ کے راتیں گزار دیں، گجرات آلیا اصغر کے بعد نیند نہ آئی رباب کو۔ میں تھے رک کے ایک اور دعا منگا، بلکہ تسی سارے دعا منگو شاءاللہ کسے ماں دا جھولی والا بچہ نہ مر جائے۔ جدو آ ٹائم ہوندہ ہے نا اس ویلے ماں اٹھ کے بھلا ہوئی اللہ تیری اولاد دی زندگی کرے، اللہ تیریاں دھیاں دے مقدر نیک فرماوے، ماں حسین دی تینو کسے دا محتاج نہ کرے۔ 2 موتیاں دی ماں، میں کہا کہ 2 موتیاں دی ماں، حکم دیتا نے بھین تے بھیرادا اکٹھا مسائے پڑھ، بھیراد دکھ بھی سنا۔ ایک لفظ سنو گے جی، میرے یہاں ماما بہنا دھیاں مرشد زادیاں جدو بالکل ایو ویلا ہوندہ ہا نا تے علی اصغر دی پاک اماں کدی سجے ہاتھ مارے ہا تے کدی کھبے ہاتھ مارے ہا، اٹھ بوے ہا تے زندان دی سلاخہ نب کے آکھیا واہ میرا اللہ عجیب مقدر ہے میں رباب دا، کربلا جتنے شہید ہوئے سب تو چھوٹا میرا پتر ہا، جتنیاں بیبیاں قید ہو کے گئیاں سب تو چھوٹی میری دھی گئی،
ہن دل آکے تو سینے تے ہاتھ مار لینا بی بی آدھی ہے پتر کربلا کھا گیا دھی شام کھا گئی پتر دی قبر کربلا بنی نہ اس دا نشان رہا دھی دی قبر شام بنی نہ اس دا نشان صدقے بھائی صدقے سونی تیاری کر رہے ہو ای میں حق بندہ ہے جدوں شمر اعلان کیتا نا کہ خیمے پٹ لو اے اعلان سنیا حسین بادشاہ دے نفیس پتر سجاد تلوار چاہ کے خیمے چبائے رائن حسین بادشاہ دن میں انج لگا ہے جی میں میرا بابا علی تلوار چاہ کے بائے رائن آکے سجاد دے سینے تے حسین ہاتھ رکھے فرمائے بیٹا انج کیوں سجادہ دن بابا انہ دی اے جرت میرے چاچے عباس دے ہوندیاں اے اعلان حسین بادشاہ پتر دی داڑی چمی فرمائے سجاد جنگ لڑنی بیٹا اگر جنگ لڑنی ہے محاذ دو ایک جنگ اصغر ہے ایک جنگ اکبر ہے سجادہ دن بابا ان دعائیں چو اوکھی کڑی ہے حسین آدن جنگ اکبر بیٹا جڑی جنگ اصغر ہے وہ ہے صرف کربلا اگلے لفظ تے ہائے اچھی ہوئے ہون حسین آدن سجاد جڑی جنگ اکبر ہے نا وہ ہے 36 شہریں سجاد آدن بابا میں تیرا پتر ہاں میں جنگ اکبر لڑ سا بسم اللہ بیٹا بابا میں اپنے فوجی دسا اے ان میں جملہ پڑھن لگا درجات بلندون شہباز پاکستان ملک ساجد رکن صاحب اس لفظ دا ثواب انہوں نے پہنچے حسین آدن سجاد جنگ تو ملیے فوجی میں ملنن بابا کیڑے کیڑے ہون آئے بلند ہوئے سجاد دے موڑے تے ہاتھ رکھے حسین آدن اصغر تو لے کے عباس تک فوجی میری بہن زینب تو لے کے سکینہ تک فوجی تیرے اللہ تیرے یہاں دے برکے سلامت رکھے سجے ہاتھ نال اشارہ کر کے سجادہ دے باکر میں نو خیمے چلے چل میری کمر جھک گئی مرحبا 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 بھلا ہوئے بھلا ہوئے اتر قربان کراں ضربہ چل دیاں رہیاں حسین بادشاہ دی گردن تے بچیاں واسطے پڑھن لگا ضرب جڑی ہے نا ضرب او انج نہیں ہوندی ضرب انج ہوندی ضرباں چل دیاں رہیاں نبی پیچھے ہٹ دے گئے دھی اگے بد دی آئی ایک لفظ میں اور پڑھا اندھے تے زیادہ توجہ کرے بہن
تے دھی بہن تے دھی میں کو تواڈے واسطے نواں ذاکر نہیں میری میزبان دی حیثیت ہے بہن تے دھی ضرباں چل دیاں رہیاں نبی پیچھے ہٹ دے گئے دھی اگے ود دی آئی دل آکھے تو ہاتھ سینے تے مار لینا بہن 70 قدمہ تے آئی دھی دا خنجر چاہتا مرحبا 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 بھلا ہوئی بہن 70 قدمہ تے دھی دا خنجر وچ ہاتھ ہا اٹھویں ضرب تے حسین بادشاہ زیادہ تڑپن اٹھویں ضرب تے شبیر زیادہ تڑپن دھی پیو دی حالت ویکھی ایک لفظ میں نے یاد آ گیا ساڑھے حافظ آباد شہر ریلوے پھاٹک تے نا کو 2-4 سال پہلے ایک قتل ہویا جڑا مریمن والا ہا نا وہ 2 پیو تے دھی ہے پتہ نہیں کتھوں دا ہا جنہ ماریا انہاں بڑا بے دردی نال ماریا وہ دھی ریلوے لائن تے نا بج دی ہے تے لفظ بھائی جان اکو آدھی ہے انج دووے ہاتھ سر تے رکھ کے آدھی ہے لوگو شیعہ سچے واہ بھائی واہ واہ بھائی واہ لوگو شیعہ سچے انہوں بھی ادوں گل یاد آ گئی جدو دھی دے سامنے پیو مری گیا کربلا دے میدان 8ویں ضرب تے شبیر زیادہ تڑپن تے میری سین نے نا انج پیو دے منہ نال منہ رلایا انج بابا بابا او میرا کہیں کو کچھ نہ کھڑا بابا ضربان دا درد ہی نہیں سکینہ بڑی مکان ہوئی ہے جتھے جتھے میں جملہ پڑھے پورے ملک بڑی عبادت ہوئی ماتمی عزاداران دی شبیرہ تے نہیں میری دی بابا بات اتنا کیوں دڑ پہ شبیرہ دن میری دھی میں خنجر ہیٹھ تیرے نال ایک گل کرنا چاہنا بی بی ادن بسم اللہ بابا آکھ کے آکھنا چاہنا شاءاللہ میں لفظ سمجھا لوا شبیر خنجر ہیٹھ گردن پھیر کے ادن سکینہ گل میں ایو کرنی ہے میرے سجاد دا خیال رکھی بڑے بڑے جگر دا مالک جدہ ہاتھ سینے تے نہیں آیا خنجر ہیٹ حسین اچھا وین کر گیا تھا میرا نفیس پتر ہے اگو منزل شام دی اوکھی ہے اللہ تیرے پتران دی زندگی کرے اللہ تیرے دھیاں دے نصیب نیک فرماوے سونا روندے پہ ہو مولا گواہ کوئی کسے تے شکوا نہیں اس ویلے تیرا انج رونا تیرے تے فاتح شام بی بی دا کرنے او ساڑھے رون تے پابندیاں لانا لیا ساڑھا ماتم بند کروانا لیا موجزئی 18 بھیراواں دی بہن دا جوان پتر بھی کسے دا مر جائے اس ویلے لوگ سمجھان دن تے دھیاں نو بندہ اوتھے نال لے کے جاندہ ہے جتھوں نبدی نہ ہوئے اسی اس ویلے ماما بہنہ نو نال لے کے مٹی تے بے کے تاں پہ رونے ہیں ساڑھی حسین تو بغیر نبدی نہیں میرے سجاد دا خیال رکھی میرے تے کرو سوال حبیب رضا وقت رکھیاس رکھیاس یا کوئی نہ انجی رکھیاس
جویں حسین آپ رکھدا جویں حسین آپ رکھدا سارا دن مجلس ہوئی ساری رات ہو گئی بھائی جی رات 2 دا ہوئے ٹائم بہن ہوئے وڈی بھرا ہوئے نکا بجلی ٹر جائے بارش آ جائے آسمانی بجلی کڑکن لگ پوے ایک قدم تے نکا بھرا وڈی بہن دا برکا نب کے اکسی گھبرا نہیں میں تیرے نال تیاری کریں بھائی ماتم دی کے اکسی گھبرا نہیں میں تیرے نالا آ میرا علم تے ہتھے گجراتا لیا کربلا تو لائے کے شام تک نکی بہن بڑے بھرانو آدھی ہے سجاد رات نہ رو میں تیرے نالا او سجاد میرے کوئی چوکھے بچ گئے سجاد تیریاں پارتا میرے بابے مرحبا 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 بھلاوی بھلاوی بھائی بھلاوی بازار شام اچھنا ایک وقت آیا جدوں سجاد بادشاہ تے ظلم زیادہ ہویا تے دووے پیو تے پتر شام دے بازار چ جھڑ پہ شالہ لفظ میں سمجھا لما پتہ نہیں کی میں مشکل نال میری سین سجاد بادشاہ کو لائے آکے نا داڑھی چمی بی بی آدھے سجاد ایک گل دا جواب دے آؤ جی سیدزادہ بسم اللہ بی بی آدھے سجاد اس شام دے بازار اچ ظلم ود گئے سجاد اگر بازار وچ اس ویلے تیرے نال کچھ بن گئی میں نے اکو گل دا جواب دے تن کون دفنائے گا واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ سجاد تیرے بغیر سڈا آسرا کون سجاد میریاں ماواں دا تیرے بغیر آسرا کون آؤ بسم اللہ بابا جی ماں حسین دی تو آباد رکھے حسین دی 4 سال دی بطول تو انہیں کسی دا محتاج نہ کرے اس بی بی دا واسطہ دے کہ حسین کو جو منگو نا بادشاہ تو عطا کرے گا بابا جی حسین بادشاہ خود فرمایا من او ویڑے ہی چنگا نہیں لگدا جس ویڑے چ سکینہ تے رباب نہ ہو جدو میری پاک سین دا ظہور ہویا نا تے پاک سین جناب فضا بستر بناون لگے تے حسین بادشاہ فرمایا اما فضا میری اس دھی دا بستر میرا سینہ ہے پڑھ دے ایک لفظ قدرتی میرے ذہن چاہ گیا بی بی دا نام سکینہ نہیں حسین بادشاہ جدو سفر کر کے آندے ہیں نا گھر آکے لیٹ دے آئے تے پاک بی بی نو چاہ کے سینے تے لٹھا تے میرے مولا فرمایا اماں جدو میں اس دھینو اپنے سینے تے لٹانا نا من سکون مل دے میرے دل نو تسکین مل جاندی ہے اس وجہ تو سین دا نام پہ گیا
سکینہ اصل نام کیا ہے؟ فاطمہ۔ فاطمہ نام دے مسلمان ہان دشمن، اے لفظ پاک بی بی میری مدد کرے، میں سارا مصائب اس ایک لفظ اتن سمجھا لواں۔ فاطمہ نام دے مسلمان ہن دشمن، حسین آدھے ہن سکینہ، حسین سکینہ سکینہ کر کے بلاوے آ، مسلمان فاطمہ سمجھ کے مار دے رہے۔ انشاءاللہ جوانی مانے۔ تو اٹھے چوتھے امام فرمایا دو گلہ میری داڑھی چٹی کر گئیاں، پھپھی دا دربار تے بھین دے سوال۔ حصے دا پانی مل لیا، ویر دے زنجیر گلی مٹی تر ریت چاہ کے سجاد دے زنجیران اٹھا رہے۔ کدی سامنے آ کے بویا کہ سجاد ذرا پیر سدھے کر، جندے پیریں چ بیڑیاں ہون اندے ہوندے ہی سدھے جی پیران لے پاسے آ کے بویا تے انج کریا، آکھیا نالے میں تیرے پیر چما، نالے میں تیرے پیریں چوں کنڈے کنڈا۔ الحمدللہ بی بی پاک دی کرم نوازی نال میں اس زندان ڈٹھے، میں اس زندان چ نماز پڑھیے جتھے قید ہن تے جیندی چھت کوئی نہیں۔ آکھیا سجاد شام چ ہوا نہیں گلدی، رو رو کے باکر دا بابے آکھیا سکینہ گھلدی ہے، جتھاں قیداں اتھاں لگ دی نہیں۔ دن چڑے ہاتھے آکھیا سجاد اے پکھی کتھ ویندن، سکینہ خوراک دی تلاشچ سارا دن پھپھیاں تے ماما نال گزاریا۔ جڑاں دیگر ڈھلے آنا سید زادہ وات بھرا دیاں کڑیاں چم کے آکھیا ہون کتھ ویندن، رات رو کے سجاد آکھیا سکینہ وطنہ تے ولے ویندن، وطن دا نام آویا رو کے آکھیا پکھی ولے ویندن، اسا نہیں ولنا، اچھا وین کر کے آکھیا ہر کہیں ول ونجنا ہے ایک تہیں نہیں ولنا۔ بھلاوی بی بی پاک راضی ہون، بی بی پاک راضی ہون تیرے تے، ہر کہیں ولنا ہے ایک تین نہیں ولنا۔ تیری منزل شام ہے۔ پڑھ دے اگے میں گل کرن لگائی، پھر ذہن چو نکل گئی، یاد آ گئی پہلی دفعہ بابا جی میں جدو شام گیا تے غریباں لے قبرستان ساڑا قافلہ گیا، پیر میسم بخاری سرکار نال ہن، اتھا موجزہ ہویا، میری اپنی پیشانی زخمی آئی، رنگین آئی، خون جاری ہا، میں ذہنچ خیال کیتا جندہ سلام کرن آیا ان دے کنائی چو وجہ جاری ہے۔ چار ہستیاں دا خون قبر وچ نہیں رکیا، پہلی ہستی تیرے چوتھے امام دیاں اکھاں دا خون قبر وچ بھی نہیں رکیا، دوجی ہستی ہن میں نو سارا مجمع معاف کرے ہے، آن تے محمد دی ماں دے سر دا خون
قبر وچ کی تھی کہہ دی بہن نو چپ کرا تیری بہن کی میں چپ کر سی سجاد آدن میں بہن تو پوچھ دا میرے امام آئے فرمایا میری بہن بے حیاد ہے بہن نے چپ کرا سکینہ کی میں چپ کر سے بی بی آدن سجاد تیرے تو ود کے کون جان دے سجاد پیو دے سینے تے سمن دی ہیلک آئی مٹیاں تے رول گئیاں سجاد ایک باری بابا ملا وقت میں وعدہ کر دی نہ روساں سجادہ دن بابا مل پوی نہ روسے کڑیاں چمکیا دیئے نہ ہوساں نہ روساں سجادہ آئین آکے آدھن میری بھیڑ نو بابے دا سر دیو میں کیڑے لفظ پڑھا بابا جی یہ ذرا کوئی شے ادب نال چانی ہوئے نا انہوں انج چاہی دا یہ ویسا ہی لو ہن دل دکھے تے بی بی دا صدقہ میں نو معاف چا کرے آئے کچھ قدمہ تے سجاد تے باکر پہ ویدے ہے انہا حسین دا سر انج چاہے مرحبا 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 رات ود گئی باکر دے پیو دی اچھا وین کر کہتا انج نہ چاہ ایتھو ایک وال ترٹ پوے ہاں میری دادی سارا ڈین روندی ہے انہا فوجیاں وانگ چایا سجاد پتراں وانگ جھلیا نہیں میں پڑھ دا پیو تے پتر دی گفتگو بس میں ایک لفظ ضرور پڑھ دا انج پیو دا سر سینے نہ لاکے سجاد داڑی چمکیا دا بابا 13 ضربان حل مرینا سوکھا بابا ماما نو نال لے کے بہنا نو نال لے کے کدی اس بازار کدی اس بازار کدی اس دربار بابا نب گئی ہے سجاد انج بابے دا سر چاہ کے زندان دے بار ہے سکینہ بابا ملن آئی سجاد ایک لازو رکھ میں نہ بیبیاں دا سلام کر لوں دو ویات متے تے رکھے بیبیاں دن میریاں ماواں میریاں بہنا ساریاں بیبیاں مدینہ تو لے کے کربلا تو لے کے شام دے زندان دے اس ٹائم تک کسے بی بی نو میرے والو تکلیف آئی ہوئے میں نے یتیم سمجھ کے معاف کرے ہر بی بی تھا دیوار نال متھا لگا وین بلند ہوئے بی بی آدن سجاد ایک گل میں دادی فضا نال کرنی ہے کر سکینہ دادی جی میری دھی بابا ملن پہ آندہ ہے میں آج بابے نال ٹور ونجنا ہے اس دنیا تے جتھے میرا بابا آپ راندہ ہے میری آخری ملاقات ہے میں آج ایک منت کر دیاں بی بی آدن حسین دی دھی حکم کر تو 4 سال دی بطول ہے فرمایا دادی سجاد دے ہاتھ بدے ہوئے ایک مہربانی کریں میرا میت آپ چاہ کے سجاد دے ہاتھ دے رکھے یہ میں گلے صحیح ازادہ لو جی میں انہوں بین کرن لگا انہا آنسوان دا صدقہ جڑا نیت کیا ہے انشاءاللہ ہوں دی قضا نہ ہوئے جڑیاں کنات دے اندر ہو اللہ تو اڈے ماتمی پترہ بھی رحمت دی زندگی کرے
शाला तुहाडे पेके मान सलामत रहन भैन भिरान वादी सजाद ले आ मेरे प्यो दा सर सजाद बाबे दा सर चा के जिंदान च पहला कदम रखे हक बनदा हा ना इंज करे आ जी हक बनदा हा इंज करे आ नहीं ना झोली फैलाई ना इंज बाई वधाइयां जिमें जिमें सज्जाद बाबे दा सर लेके जिंदान जायन असगर दी बहन मिट्टी ते समझी गई निके निके हाथ वधा के आदिए सज्जाद मेरे प्यू दा सर मेरे सीने ते रख इंज प्यू दा सर हाथ रख के आदिए बाबा दे उधार लहावा मरहबा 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 बाबा अगे तू समझदा हमें अज मैं पिया दिया नेज़े ते रह के थक पिया उसे सम पाओ शबीर बादशाह दियां अखां खुलियां प्यू दी दाड़ी चुमिए मेरी दी हाल सुना किवें निभदी पई आदि वे बाबा निभ गई बाबा निभ गई बाबा कुछ गल्लां मैं पुछ लवां मर जावा ते लफ्ज मैं ना पढ़ा पहला सवाल कर गया दी बाबा तेरिया रगा कै कटियां हाय हाय बाबा कै पानी पिलाया है या कोई ना गल्ला कर दी ये सकीना हाल सुना पहला वैन कर गया दी बाबा मेरिया किसनिया दर्द करे दियां अगला वैन कर गया दी बाबा मैं जो तेरी धी आई बाबा बेगैरत मंगे हा मैं आप लहा देवा जिस आजे मातम ने की तो आदि बाबा तेरी कसम कुंडे बंद है मेरे दूर लह गए बाबा ना मैं सच्चे समझ दिया ना खबे बाबा मेरे कान दुख देना हाथ नप लो हौसला जवानी माने हौसला जवानी में नप लो हुसैन दा सदका बड़े हौसले नाल जवानी माने शाला बहना नू नसीब होवे ना मैं थकिया ना मैं भुलिया हर बंदा मातम करसी बाबा कुंडे बंद है दुर ले गए बाबा तेरे कातला दियां दियां शाही बिस्तर बना के समझियां बाबा मैं जन्नत सुल्तान दी दियां मिठियां ते रुल गईयां अकल मार के आदि बाबा अखा खोल के वेख मैं बुढ़ड़ी थी गईयां सुन समा साहेब उच्चा वैन कर गया दी बाबा ओ तेरिया बहना बैठिया बाबा ओ तेरिया दादी फिजा बाकर सजाद रो के दी बाबा ना सारिया तो पूछ ले तेरी 13वीं ज़रब तो लेके आज तक ना मैं सुतिया ना मैं पानी पीते हौसला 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 टुर गई हुसैन दीदी अखा बंद हो गई नब्जा रुक गई जेड़े वेले मेरी सैन जनाबे रबाब नू पता लगा मेरी धी मर गई उच्चा वैन करके चोखा मातम करके बीबिया दी हाय गरीबी सजादा दे नमाए वैन अकबर दी बरछी ते नहीं होया असगर दे तीर ते नहीं होया बाबे दिया ज़रबा ते नहीं होया बाबा जी एक बंद पढ़ा चा अम्मा धी ते मैयत एडा वैन एडा मातम
جیڑی ماں دھی دی میت تے گل کی تھی میں پڑھا بی بی آدھی تیرے پیو دے قتل دی او سال گواہ مر گئی ہے شام وچالے تے ہن کھول چرسیاں بین دیا تیرے درداں دی بھائی مرحبا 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 بی بی آدن ہون کھول چرسیاں بین دیا تیرے درداں دی بھائی والے کدی نہیں میں پڑھیا حسین دی دھی دا غسل 4 سال دی بطولے تو رو نہ رو ماتم کر نہ کر میری جرت نہیں میں حسین دی دھی دا غسل پڑھا چوتھی یا 5ویں وار آج میں ممبر تے گل کرن لگا جنہ کول پتر نہیں مانگ لوے بہن دفنا کے سجاد والا اگلی صبح زندان دے بار نہ ایج بیٹھے بہن دے احسان یاد کر کے سجاد رت پہ روندے یا بازار اچھ دور تو ایک عورت بھج دی آئیے آکیا دی قیدی میرا سلام سیدہ دے علیہ السلام آدھی یہ قیدی تیرے چہرے تو محسوس ہوندہ ہے شریف خاندان سیدہ دے گل کر آدھی یہ قیدی میں سنے ہیں قیدی دی دعا اللہ جلد قبول کرتا سیدہ دے شک نہیں آدھی یہ قیدی میرے واسطے ایک دعا کر بھائی آواز زیادہ کریں سجادہ دن منگوا آدھی یہ قیدی میری ایک 7 سال دی دھی ہے بڑی سخت بیمار ہے دعا منگ اللہ میری دھی نو تندرستی دے وے سیدہ دن جا کے گھروں دھی نو لیا دوڑ کے دروازے تک گئی ہے اجا اندر نہیں گئی اندروں رون دی آواز آئی ہے اندروں رون دی آواز آئی ہے دسیا نے سارے تیری دھی مر گئی ہے اندر نہیں گئی واپس آئیے سجاد دے قدمہ دے ہاتھ لا گیا دیئے کہہ دی اللہ دنائی میں معافی منگنا آیا سجادہ دن کیوں آدھی کہہ دی دعا نہ منگی جڑی میری دھی بیمار آئی او مر گئی ہے کیڑا بندہ جی دی ماں شیعہ ہوئے ماتم نہ کرے کڑیاں تو متھا جا گیا دا بھامے مر گئی ہے تامی لیا اللہ دی قسم موئی ہوئی دھینو چاہ کے آئیے سجاد دے سامنے مٹی دے لٹایا سے باکر دے بابے کڑیاں والے ہاتھ جائیں اے مدد رکھیا دا اللہ میری بہن دے زخمی کرنا دا واسطی اے دی دین زندگی عطا کر ممبر دی قسم سیدادہ کپڑے چھڑ کے بچی زندہ ہو گئی ہے جڑے ویلے ماں ڈٹھا اس بھرے بازار چ بابا جی سر تو چادر لائیے بازار چو مٹی جا کے وسر چھپائیے ماتم کر کے آدھیے تینو واسطہ علمہ والدہ اور 10 کہے ترکیب سکھائیا تے جے ساڑیاں زندہ کر سکنا ہے کل اپنی کیوں دفنائی مرحبا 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 مردہ چھ سکینہ دے بھرادہ جھولا لائیاؤ مستورہ دے حسین دی دھیرہ جنازہ لائیاؤ آدھی کہہ دی ایو بازارہ میں اکھا نالوے دی پہی آئی تیرے انہ ہتھا تے بھین دا جنازہ تیری رات بدی ہوئی آئی تے تو رو رو کے پیادہ ہے میں کو لوگو سجادہ دے دے اور میں رلی ہوئی بھین
رو رو کے پیادہ میں کھولو گا اور شاید رون دے پابندیاں لانا لیا اور شاید ماتم بند کروانا لیا کلمہ محمد پڑھنا رکھ شرط قرآن فجر ہو گیا اللہ دی زمین دے میں نو ایک منظر وکھا میت بھی قیدی جیسے میت جایا ہے وہ بھی قیدی رو رو کے آدم مسافر میں مدینہ دا میں تھے اتنی غریبی یہ کفن دی جا یا حسین ہائے حسین معصوم سکینہ مار گئی ہے ہائے ظالم دے زندہ